تے نالے اکھاں چو آنسو ڈول دے جا رہے نے ساتھیاں نو آندے نے ساتھیو اینا رویا کرو اینا رویا کرو روندیا تواڈی آواز رک جاوے اینا رب نو رو کے بخایا کرو حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ بیت اللہ دی دہلیز نل چمٹ جاندے نے تے اپنے مالک دے سامنے رو پیندے نے اور اے بابا جی شمسام نے اینا لفظاں دا نقشہ کھچ کے دکھا دیتا ہے تیرے بوے وچ بے کے اللہ رو لین دے تیرے بوے وچ بے کے اللہ رو لین دے کالا عمل نم ہنجواں تھی تو لین دے ہے یہ ٹھیک تیرے بویج میں سجدہ نہیں جیڑا سجدہ تینوں سجدہ او میرا سجدہ نہیں ہے مینو اپنے بویج کھلو لین دے کالا عمل نم ہنجواں تھی تو لین دے تے رو کے اپنے مالک نو آکھیا کر کتھے جاواں تیرا بوا چھڑ کے میرے خالقاں کتھے جاواں بوا چھڑ کے میرے خالقاں میرا تیرے بنا کون میرے سچے مالکاں مینو ایتھے ہی ہن مودا سدا ہو لین دے تیرے بوے وچ بے کے اللہ رو لین دے بسم اللہ الرحمن الرحیم ان الذین اوتوا العلم من قبلہ اذا یتلی علیہم یخرون للاذقان سجدا وَيَقُولُونَ سُبْحَانَ رَبِّنَا إِن كَانَ وعد رَبِّنَا لَمَفْعُولًا واجب الاحترام سامعین حضرات ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک خالق کائنات مالک ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات پیارے ساتھیوں کتنے خوش نصیب ہو جس رب العالمین نے توانو اول وقت دی اندر آکے جمعہ ادا کرن دی توفیق عطا فرمائی ہے میری دلی دعائے اللہ تواڈے سارے دی زندگی دے اندر بہار پیدا فرما دے وے
چند ایک باتاں خطبہ جمعہ دے اندر سماعت فرما لو۔ پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ انی عظمت والے، شان والے، مقام و مرتبے والے کہ جنہ دی عظمت دے اندر اللہ نے اپنا قرآن نازل فرما دیتا ہے، اور جدو بندہ قرآن پڑھ دے، جدو بندہ قرآن دی تلاوت کر دے تو پیارے پیغمبر علیہ السلام دے ان جان نثاراں دی عظمت دا مسلماناں نو پتہ لگ جاندا ہے۔ انہیں مقدراں والے، انہیں نصیباں والے کہ جنہ دے بارے رب کہہ رہے نے رضی اللہ عنہم ورضوا عنہ، کہ پیارے پیغمبر علیہ السلام دے جتنے بھی صحابہ نے میں عرش والا رب اونا سارے آتے راضی ہو گیا اور جنہ تے عرش والا رب راضی ہو گئے اونا نو کوئی مندہ بولے، 20 بند کرو بھائی فیصل صاحب، اونا تے کوئی تبرہ بازی کرے، اونا تے کوئی تانو تشنیع کرے، اونا تے ایمان تے شک کرے، انہیں بگاڑنے تے اپنا بگاڑنے، صحابہ دا کچھ بھی بگاڑ سکدے۔ آؤ ذرا میرا دل کر دے پیارے پیغمبر علیہ السلام دے او جان نثار، ایتھے ٹھیک ہے آواز، او پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ کہ جنہ دے دلوں دے اندر عرش والے رب دا ڈر نظر آ رہے ہیں اور اپنے رب دے سامنے گڑ گڑاندے نظر آ رہے نے، اپنے مالک دے سامنے آنسو بہاندے نظر آ رہے نے، اپنے رب نو رات دیاں تاریکیاں ویلے اٹھ اٹھ کے مناندے نظر آ رہے نے۔ پیارے پیغمبر علیہ السلام دے آنسوان دا تذکرہ خیر سندے رہندے ہو، میرا دل کر دے آج دے عظیم الشان خطبہ جمعہ دے اندر پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ دے آنسوان دے حوالے نال چاند ایک باتاں تو آٹے گوش گزار کردہ جاویں۔ کوئی بندہ آنسوان دے اندر فرق بڑھے، میرے تو آڈے آنسو ڈگ دینے پریشانی دی وجہ تو ساڑھے آنسو نکل دینے غم دی وجہ تو کئی آنسو گراندے نے کاروبار دی وجہ تو جی گھاٹا پہ گئے بندہ پریشان ہو گئے اے آنسو بہاندہ نظر آ رہے ہیں، اپنے آدھے سامنے گلاں کر دے، بگانے آنال باتاں کر دے تے گل گل دے نال آنسو ڈگ جاندے نے، اینا دے سامنے دکھڑے کیوں پھولنے جیڑے تیرے سامنے تے تیرے نال دے نظر آ رہے نے۔
پیچھے جا کے تیرا مذاق اڑاندے نے اس رب دے سامنے آنسو بہایا کرے جیڑا رب تیرے آنسو آندی لاج رکھ کے تیرے تے رحمت دا می پا دے گا۔ آؤ کئی لوگ آنسو گراندے نے بیماری دی وجہ تو، کئی لوگ آنسو گراندے نے اولاداں دے نافرمانی دی وجہ تو، واہ پیارے پیغمبر دے او جان سارو تو آڈے آنسو ڈگے نے، موت دے ڈر تو ڈگ دے جا رہے نے، صحابہ دے آنسو قبر دے عذاب تو گر دے نظر آ رہے نے، صحابہ دے آنسو جہنم دی آگ سامنے رکھ کے اپنے مالک دے سامنے آنسو بہان دے نظر آ رہے نے۔ آؤ ذرا پیغام خدا بندی سماعت فرما لو۔ اللہ ذو الجلال دا قرآن اس بات دا ذکر خیر کردہ جا رہے ہے، پیغام خدا بندی اور قرآن دے انہا لفظانو آج اپنے گلے دا ہار بنا کے لے جانا ہے، قرآن دے ان الفاظنو اپنے سر دا تاج بنا کے لے جانا ہے، اور خدا را کلیاں بے کے سوچنا ہے اللہ دا قرآن کس بات دا سانو پیغام سنا رہے آتے پوچھا رہے ہے۔ سن لو ذرا پیغام خدا بندی، اللہ ذو الجلال فرما رہے نے قُلْ آمِنُوا بِهِ أَوْ لَا تُؤْمِنُوا، اچھی کہہ دیو اللہ دا قرآن جے میں گھروں بنا کے نہیں لے آیا، رب دا قرآن ہے جو آمینہ دے لال علیہ السلام دی ذات اتارے آگے آئے۔ اللہ ذو الجلال فرما رہے نے قُلْ آمِنُوا بِهِ أَوْ لَا تُؤْمِنُوا إِنَّ الَّذِينَ أُوتُوا الْعِلْمَ مِنْ قَبْلِهِ اِذَا يُتْلَى عَلَيْهِمْ يَخِرُّونَ لِلْأَذْقَانِ سُجَّدًا وَيَقُولُونَ سُبْحَانَ رَبِّنَا وَيَقُولُونَ سُبْحَانَ رَبِّنَا إِنْ كَانَ وعد رَبِّنَا لَمَفْعُولًا وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ يَبْكُونَ وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ يَبْكُونَ وَيَزِيدُهُمْ خُشُوعًا۔ اللہ ذو الجلال فرما رہے نے اپنے محبوب پیغمبر علیہ السلام نو کہہ رہے نے سونے ہیں ذرا تسی اپنی زبان نبوت تو ذرا کہہ دے وہ قُلْ آمِنُوا بِهِ أَوْ لَا تُؤْمِنُوا، تسی اس قرآن تے ایمان لے آؤ تے پامے نہ لے آؤ۔ اللہ ذو الجلال فرما رہے نے قُلْ آمِنُوا بِهِ أَوْ لَا تُؤْمِنُوا إِنَّ الَّذِينَ أُوتُوا الْعِلْمَ مِنْ قَبْلِهِ إِذَا يُتْلَى عَلَيْهِمْ يَخِرُّونَ لِلْأَذْقَانِ سُجَّدًا جنانو اللہ نے علم نال مالا مال فرما دیتا ہے، رب دے ڈر دے وجہ تو
اے اللہ والے جیڑے نے پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ میرے محبوب پیغمبر علیہ السلام دے جان سارے تھوڑیاں دے بال سجدے دے اندر ڈگ جایا کر دینے یخرون للعذقان سجدا تے آندے پتہ کی نے اللہ دا قرآن جے وَيَقُولُونَ سُبْحَانَ رَبِّنَا وَيَقُولُونَ سُبْحَانَ رَبِّنَا آندے نے ساڈا رب پاکے وَيَقُولُونَ سُبْحَانَ رَبِّنَا ساڈا رب ہر عیب کولو پاکے ان کان وعد ربنا لمفعولا اور رب نے جیڑے وعدے کیتے نے اللہ ذوالجلال وعدہ پورا کر کے رہن گے تے اگلی گل وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ يَبْكُونَ وَيَزِيدُهُمْ خُشُوعًا پاک پیغمبر علیہ السلام دے جان سارے آقا علیہ السلام دے پیارے پروانے اور ٹھوڑیاں دے بال گر جایا کر دینے اپنے رب دے سامنے رون دے نظر آ رہنے اپنے مالک نو رو کے تے منان دے نظر آ رہنے اے آونا عائشہ مسجد دے اندر آ جانے والو اونا پیارے پیغمبر علیہ السلام دے جان ساران دا تذکرہ سنن واسطے آئے جے اور خطبہ جمعہ ادا کرنا واسطے آئے جے میرا دل کر دے تو انو قرآن سنان دا جاما اور تو اڈے دلان دیاں بنجر زمینانو آباد کردہ جاما شاداب کردہ جاما لو سن لو ذرا کھل کھلا جایا جے لہلہا جایا جے اللہ ذوالجلال فرما رہے نے محمد الرسول اللہ خولیہ کو ذرا تھوڑا جا ہو رولی آکھے آجے لگدا تو آڈا کو بیگ نو گھیر لگدا ہے اللہ تو آڈا پیار تو آڈیاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے پیارے حاجی شیخ ندیم صاحب بھی آج ماشاءاللہ عائشہ مسجد دے اندر تشریف لے آئے نے اللہ تو آڈے سارے آندے دلان دیاں نیک تمنا مانو اپنی رحمت نال پورا فرما دے وے اللہ ذوالجلال فرما رہے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التورات ومثلہم فی الانجیل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما
اللہ ویکھ لو کتنا پیارا قرآن اتار رہے نے اللہ جس اپنے پیارے پیغمبر تے اے چٹھی اتاریا اللہ اس محبوب پیغمبر دے روزے تے کروڑا رحمتہ نازل فرما تے ساڑھے والو کروڑو درود و سلام دیاں بارشاں برساندہ جا پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ اللہ ذوالجلال فرما رہے نے تراہم رکان سجد یابتغون فضلا من اللہ ورضوان سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التورات ومثلہم فی الانجیل او پیارے پیغمبر علیہ السلام دے پروانے آمینہ دے لال علیہ السلام دے پیارے جان سارے اپنے سر سجدے دے اندر رکھ لیندے نے کدی رکوے چلے جاندے نے کدی سجدے دے اندر چلے جاندے نے تے آندے نے سبحان ربی العظیم اے تھوٹ دیتے سجدے کی چلے گئے نے آندے نے سبحان ربی العالی سبحان ربی العالی سبحان ربی العالی انداز کتنا پیارا نرالا تجلا چیرے آدھے اینا لفظاں دا ترجمہ نوڑ کر کے لے جایا جے تجلا چیرے آدھے فاغسلو دا تجلا چیرے آدھے فاغسلو دا تے جلوہ نور سیماہم وجودا تجلا چیرے آدھے فاغسلو دا جلوہ نور سیماہم وجودا او جالا لا الہ او جالا لا الہ الا ہو دا او جالا لا الہ الا ہو دا تے شولا ورکاو واسجدو دا سبحان اللہ ہتھاں وچ فیض ہتھاں وچ فیض ہتھا تنفقو دا ہتھاں وچ فیض ہتھا تنفقو دا زبان تے ذکر خیر فقرعو دا زبان تے ذکر خیر فقرعو دا پروسا صرف لا تک نہ تو دا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التورات ومثلہم فی الانجیل آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے جانے سارے آقا علیہ السلام دے دیوانے میرے پاک پیغمبر علیہ السلام دے پروانے اوہ انہاں دے آنسوان دی گل چل رہی ہے جگاں دے پیر علیہ السلام دے پیارے صحابہ میرا دل کر دے میں پیارے صدیق تو ہی گل شروع کر دے
وسلم جیڑے اسلام لے آن دے اندر پہل کر دے نظر آ رہے نے پیارے پیغمبر علیہ السلام دے بعد ساری امت دے بچو جنہ دا پہلا نمبر ہے تے افضل نے ساری امت دے بچو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اینی عظمت والے اینی شان تے مقام و مرتبے والے نے تے ویکھ لو خلیفۃ المسلمین نے پیارے پیغمبر علیہ السلام دے یار غار ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایک دن ایک درخت دے نیچے بیٹھے نے تے چڑیا نو ویکھ رہے نے چڑی اڑ کے کدی ادھر جا رہی ہے کدی ٹہنی تے جا کے بہ جاندی ہے تے جناب صدیق اکبر رو پیندے نے اکھاں چوں آنسو نکلی جاندے نے تے چڑی نو مخاطب ہو کے کہہ رہے نے اے چڑیا تو کنے مقدراں والی ہیں تیرا نہ حساب ہونا تینوں رب دے دربار دے اندر کھڑیا نہیں کیتا جانا ہے کاش رب مینوں پھل بنا دیندا پرندے آوندے تے کھا کے چلے جاندے نہ رب دے دربار دے اندر جانا پیندا نہ حساب و کتاب دینا پیندا فیصلہ بادیو میری تیری تے اوقات ہی کوئی نہیں ہے میری تیری تے حیثیت ہی کوئی نہیں ہے ساڑھے آنسو ڈگ دینے تے غم دی وجہ تو ڈگ دینے ساڑھے آنسو ڈگ دینے اولادہ دی نافرمانی تو ڈگ دینے ساڑھے آنسو ڈگ دینے کاروبار تے دکانہ دی وجہ تو ڈگ دینے کدھی رات دیاں تاریکیاں ویلے اپنے مالک دے ڈر تو رو کے وخاتے دیا کر اپنے مالک دے سامنے ایک بری آنسو گرا کے ویختے لیا کر اللہ تیری زندگی دے اندر بہار پیدا فرما دیں گے او پیارے ابو بکر صدیق نے جنہ دے بارے آقا علیہ السلام فرما دینے یار ابو بکر تو میرا او امتی ہے جدے واسطے رب نے جنت دے 8 دروازے کھول دینے نے اور روندے نظر آ رہے نے رب دے ڈر تو حساب و کتاب تو قیامت دا دن لگا ہوئے گا آقا علیہ السلام کہیں گے اللہ حساب شروع کیتا جائے فرمایا حساب شروع کیتا جائے کدے تو نال پیارے صدیق محبوب دے کھلوتے ہونگے بازو پکڑ کے اگے کھڑیاں کر دیں گے اللہ میرے یار تو حساب شروع کرو رب کہیں گے واہ محبوب سونے بندہ بھی ہو اگے کیتا جے جدہ میں حساب لینا ہی کوئی نہیں اور جنہ دا حساب ہو نہیں بغیر حساب دے جنت دے اندر رب نے داخل فرما دینا ہے تے رب دے عذاباں تو حساب و کتاب تو کنہ رون ڈینے ساڑیاں راتاں گزر دیاں نے تے گناہ دے اندر نیٹ تے برباد ہو رہیاں نے پھر بھی اپنی آنکھ وچوں آنسو بہاندے نظر تے نہیں نہ آ رہے اویخ لو پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ قیامت دے دنوں یاد کر کے تے رو رہنے جدے بارے اللہ اعلان کر رہنے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ایمان دا
دعویٰ کرنے والو اللہ کو لو ڈر جاؤ اللہ دا ڈر اپنے دلوں دے اندر پیدا کر لو تے کل والے دن دیاں تیاریاں فرما لو قیامت والے دن دیاں تیاریاں کیڑیاں فرمائیاں جے اے تے پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے آؤ نا اگے تو انو لے جاویں سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ رات گشت کر دے نظر آ رہے نے او پیارے اب جناب عمر فاروق نے جنہ دا نام سن کے کیسر تے کسرا تے لرزہ تاری ہو جایا کر دائے بڑیاں بڑیاں حکومتاں تے لرزہ تاری ہو جایا کر دائے 22.5 لاکھ مربع میل دے حکمران نے اے رات گشت کر دے جا رہے نے اور گشت کر دے آئے راہ جاندے آئے ایک روایت ہے کہ خود نماز دے اندر سورہ طور دیاں تلاوتاں کر رہے نے ایک راہ جاندے آئے مدینے دے اندر گشت کر دے آئے ایک مکان تو گزر دینے آقا علیہ السلام دا ایک پروانہ ہے سورہ طور دیاں تلاوتاں کردہ جا رہے آئے تے امیر المومنین کھڑے ہو کے تے سن لگ جاندے نے اللہ دا پیارا رب دا ولی تے آقا علیہ السلام دا پروانہ ہے ایک قرآن پڑھ دا جا رہے ہیں پڑھ دینے بسم اللہ الرحمن الرحیم والطور وکتاب مستور فی رق منشور والبیت المعمور والسقف المرفوع والبحر المسجور ان عذاب ربک لواقع ان عذاب ربک لواقع جناب فاروق اعظم اے سن دینے تے اکھاں ڈھل جاندیاں نے اکھاں جو آنسو دیاں چڑھیاں لگ جاندیاں نے تے قرآن پڑھن والا پروانہ اے ایت بار بار پڑھدا جا رہے آئے ان عذاب ربک لواقع ان عذاب ربک لواقع اللہ دا عذاب واقع ہونے والا ہے گناہگارانو عذاب دے اندر گرفتار ہونا یہ پینا ہے تے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ساری رات روندیاں گزار دیندے نے آنسو بہاندیاں رات گزر جاندیے دن تے بخار ہو جاندہ ہے کئی دن سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ بخار دے اندر مبتلا نظر آ رہے نے لوگ پتہ لین واسطے آ رہے نے لوگ تے مارداریاں کرن لئی آ رہے نے لوکانوں تے ایوے امیر المومنین بخار ہو گیا ہے پر اے تے عمر نو پتہ کا دے تو بخار ہوئے آئے اے ڈر دینے رب دے عذاباں کولو اے قرآن دی عید زین میں جو نکل دی نہیں پائے ان عذاب ربک لواقع ان عذاب ربک لواقع سیدنا فاروق اعظم زار زار رو رہنے اے آؤ نا قرآن سن کے اکھاں بہا دیا کرو ساٹھے دل اینے سخت ہو گیا نے ساٹھے دل بڑے پتھر ہو گیا نے کدے قرآن سن کے اپنی اکھاں جو آنسو بہاندے نظر آیا کرو عرش والا رب رحمت فرما دے وے گا اے تے ایمان لے ہوندے بعد دی گالے نے اجے فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ایمان لے آندہ بھی نہیں ہے او ویلا جدو تلوار میں آنچو نکال
کے بہن دے گھر وال جا رہے نے راہ جاندے آئے جادو اپنی ہمشیرہ دے دروازے تے پہنچ دینے میں تفصیل دے اندر نہیں جانا چاہتا حضرت حاجی پنجابی صاحب کہہ رہے سن کے ایمان عمر والا واقعہ بیان کرے آجے بہرحال میں تفصیل دے اندر نہیں جانا سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اوے آؤنا غور کر دے جائے آجے اپنی پین دے سامنے کھڑے نظر آ رہے نے اہے کی پڑھن ڈیسے پین ڈر دی نہیں ہے او پین اپنے ویر دے سامنے کھلو گئی ہے جیڑی ویر تو ڈر دیا کدی پانی نہیں سی پکڑایا کر دے آج بہادر نظر آ رہی ہے پین تینوں کیڑی چیز نے بہادر کیتا ہے پین آندیے وے پیارے عمر اے رب دے قرآن نے بہادر کر دیتا ہے تے پین فاطمہ ذرا منوں بھی پڑھ کے سنان تے پین پڑھ دیے تو ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشى تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوى له ما في السماوات وما في الارض وما بينهما وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى الله لا إله إلا هو له الأسماء الحسنى بہن نے جدو اپنے ویر عمر نو قرآن پڑھ کے سنایا ہے اے آوے خلونا ویر روندہ نظر آ رہے آئے سیدنا فاروق اعظم انج بلک بلک کے روندینے جمیں بچہ ماں دی جدائی ویچ روندہ پہ آئے اے تو آہاں دیاں ایتا اجے پہلی آئیاں سی تو آہاں دیاں ایتا اجے پہلی آئیاں سی عمر نو فاطمہ جائے پڑھ کے سنائیاں سی تے ہویا کیے چھم چھم روے نالے چھم چھم روے نالے دیندہ دعائیاں سی ہنچواں دے نال داڑی پیج گئی سردار دے تے انقلاب کی آیا ہن عرضاں کرندہ لے چل نبی دے کول نی عرضاں کرندہ لے چل نبی دے کول نی رو رو بخشاواں جیڑے بولے میں بولنی ہن عرضاں کرندہ لے چل نبی دے کولنی رو رو بخشاواں جیڑے بولے میں بولنی پاک نبی تو سٹائے آج جندڑی میں گولنی تو جان دے لائق نہیں ہے بہن پکار دی چوک مدینے والے اوے خلونا سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آجے مسلمان ہوئے بھی نہیں تے قرآن سن کے روندے جا رہے تے آج وقت حکمران وقت امیر المومنین
فجر دی نماز پڑھان دے نظر آ رہے نے صحابہ عرض کر دینے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نماز دے اندر سورہ یوسف دی تلاوت شروع کر دینے پڑھ دیا جدو یہ تھے پہنچ دینے انما اشکو بسی انما اشکو بسی وحزنی الاللہ انما اشکو بسی وحزنی الاللہ سیدنا فاروق اعظم ان روندے جا رہے نے نماز دے اندر ان سبحان دے نظر آ رہے نے صحابہ فرمان دے نے اسی پیچھے صفان دے اندر کھلوتے جائیں حضرت فاروق اعظم دیاں ہچکیاں دی آواز ساٹھے تک سنائی دے رہی ہے اسی نماز پڑھنے آئے جلدی جلدی نماز ادا کر کے دکان دیاں فکران لگیاں نے گھر جان دیاں فکران لگیاں نے اوہ آؤ نا فیصلہ بادیو اگر جہنم دی اگ سامنے ہوئے جہنم دے عذاب سامنے نظر آ رہے ہونے اللہ دے عذاباں دا ڈر پیدا ہو جاوے موت دا فکر لگ جاوے پھر بندہ نماز پڑھ دیتے خشوع خضوع نل پڑھ دا جائے گا اے دے دل دی کیفیت عجیب بن جایا کر دیئے جدو دل دے اندر رب دا ڈر پیدا ہو جائے گا آوے خلو سیدنا فاروق اعظم نماز دے اندر آنسو بہان دے نظر آ رہے نے آوے خلو ویلا گزر دا جا رہے آئے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جادو بھی قبرستان تو گزر دینے تے رو لگ جان دینے جادو بھی قبرستان دا چکر لگ دائے تے اینا رون دینے رون دیا داڑیاں سوانل تر ہو جان دیے ساتھی کہاں لگے عثمان جی امیر المومنین جی موت دا ذکر آوے تے اینا پریشان نہیں جے ہوندے جہنم دا تذکرہ آوے تے اینا نہیں ڈر دے اے پیارے عثمان جی قبر ویندے جے قبرستان چو گزر دے جے تے رون لگ جان دے جے جناب عثمان آندے نے ساتھیو موت جدو آوے گیے سامنے کئی پیارے نظر آ رہے ہوندے نے جہنم دے اندر کئیاں نے سامنے سڑ دیا ہونا ہے میدان محشر دے اندر بھی سارے ہونا ہے اے میرے او ساتھیو قبر ایک ایسا گڑا ہے جس گڑے دے اندر سکے ماں باپ نے بھی نال نہیں جے جانا قبر دے اندھیرے دے اندر کلی جان نے جانا ہے کدی کسے ماں نے نہیں آکھے آئے میرے پتر دے نال منوں میں دفن کر دیتا جائے اے فیصلہ بادیو کدی کسے باپ نے نہیں آکھے آئے میں اپنے لخت جگر نل بڑا پیار کرنا والا ہے پہلا منوں قبر دے اندر رکھو نال میرے بیٹے نو لٹا لے آ جائے کمرہ بندے اچانک لائٹ چلی جاوے بندہ ڈر کے تے کمرے چو بار نس جاندہ ہے اے پیارے ہو قبر دے اندھیرے جو تے کسے نے بار آن بھی نہیں جے دینا او قبر پکار پکار کے کہہ رہی ہے اے آن والے آ منو پلائی دیتائی ہے آنا بیت الوحشان آنا بیت الزیق آنا بیت الوحشان اویخ لونائے آنا بیت الغربان آنا بیت الزیق ایک
قبر مسافری دا کرج اے قبر کیڑے مکوڑیاں دا کرج اے قبر تنگیاں دا کرج اس قبر دے اندر جاندیاں کنیاں کو تیاریاں کہتیاں جے سیرے سارے پیارے آنے تینوں اپنے ہاتھی کلیاں چھڑ کے تے واپس آ جانا یہ کہا احباب نے ہر دفن کے وقت کہا احباب نے ہر دفن کے وقت اب ہم وہاں کا حال کیا جانے لحد تک آپ کی تعظیم کر دی آگے آپ کے نام اعمال جانے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے ہیں اے میرے او صحابیو ہسیا تھوڑا کرو تے رویا زیادہ کرو جیڑا بندہ زیادہ ہسدا ہے زیادہ ہسن والے دا دل مردہ ہو جایا کردا ہے اوے آؤ نا صحابہ روندے نے اینا قبرانو یاد کر کے روندے نظر آ رہے نے آج دا نوجوان حسن والیاں گلان دا کر دے جاؤ آج دا نوجوان ٹک ٹاک ویندہ تے مسکران دا نظر آؤندہ ہے آج دا نوجوان فوحش گلان سوندہ تے ویندہ ہے تے حاس دا نظر آؤندہ ہے آوے غلو پیارے ہو آقا علیہ السلام پروانے سامنے بیٹھے نظر آ رہے نے صحابہ دے پیچھے عورتاں دیاں سے صفاں لگیاں نظر آ رہیاں نے پیارے پیغمبر علیہ السلام قبر دا تذکرہ کر دے جا رہے نے قبر دے عذاباں دا تذکرہ کیتا جا رہے آئے صحابہ دیا ہچکیاں بد جاندیاں نے صحابہ رون دے نظر آ رہے نے آنسو گران دے نظر آ رہے نے پیچھے پہلی صف عورتاں والی دے اندر حضرت اسماء بنت ابی بکر کھڑیاں نے اے اگلے پروانے نو صحابی نو کہن لگیاں وے نبی دیو پروانے ہو سانو تے تواڈے رون دی وجہ تو آقا علیہ السلام دیاں گلاں دی سمجھی نہیں آ رہی ہے محبوب کی فرما رہے نے تے پروانہ کہن لگا آقا علیہ السلام قبر دے عذاباں دا ذکر کرن ڈے نے قبر دیاں گلاں سنان دے نظر آ رہے نے تے اسی رون لگ پیاں رونا آ رہے آئے آؤ نا میرے او پیارے او پیرو میرے او بزرگو میری او ماں پہنو قبر نو یاد کر کے تے رو پیا کرو نا اپنے مالک دے سامنے گڑ گڑا پیا کرو ایمیں کنو چلے آن جہان سارا ملے آن ایمیں کنو چلے آن جہان سارا ملے آن خالی ہاتھوں میں گا جدو ایتھو چلے آن تے ختم کر دینا تینوں موت دیاں ہنیریاں قبر نو اوڈی کا روز رہندیاں نے تیریاں قبر نو اوڈی کا روز رہندیاں نے تیریاں موت تیرے گھر روز مار
مار دیا پھیریاں تے اڈ جانا پنچھی جیڑا تیرے وچ بولدا اڈ جانا پنچھی جیڑا تیرے وچ بولدا کوڈی بھی نہیں مول پینا اس خالی خال دا تے ختم ہو جانیاں نی ختم ہو جانیاں نی شانہ جو تیریاں ختم ہو جانیاں نی شانہ جو تیریاں موت تیرے گھر روز مار دیا پھیریاں تے مان کانو کرنا ہے حسن تے جوانی دا زندگی تیری جویں بھول بھلائے پانی دا تے سامان جو تیریاں اے بھی نہیں ہو تیریاں موت تیرے کار روز مار دیا پھیریاں قبر نو اڈی کا روز رہندیاں نے تیریاں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پروانے جناب عثمان قبر نو یاد کر کے تے رو پیا کر دینے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ کر دے اندر نماز پڑھن دینے سجدہ لمبا کر دیتا ہے کر دے ایک نکر دے آگ جائی لگ جان دیئے کر دے افراد رولا باندے نے پیارے علی جی آگ لگ گئی ہے نماز تو جلدی فارغ ہو جاؤ نا جناب علی رضی اللہ تعالی عنہ سجدہ لمبا کر دیندے نے ویندیاں آگ نو بجھا دیتا گیا ہے سلام پھیر دینے تے گھر والے کہن لگے علی جی تو انو اینی آوازاں دیتیاں نے کہ آگ لگ گئی ہے تے جناب علی رو بینے سجدے دے اندر بھی آنسو بہان دے جا رہنے آندے نے ساتھیو تسی دنیا دی آگ بجان دے سو میں جہنم دی آگ بجان دے آسا میرے سامنے جہنم دی آگ نظر آ رہی سی میں تے اپنے رب نو منندہ نظر آ رہے آسا میں تے جہنم دی آگ نو ٹھنڈیاں کردہ نظر آ رہے آسا اوے آؤ نا پہ آ رہے ہو رب دا واسطہ دے کے کہنا جانا ماں جہنم دی آگ نو اپنی اکھاں دے اتھروں نال بجھا لیا کرو آقا علیہ السلام فرمان دینے او جہنم دی آگ او دیتے دریاوان دا پانی پا دیتا جائے جہنم دی آگ تے سمندران دا پانی پا دیتا جائے تے پھر بھی نہیں جے بوجھ سک دیئے آقا جی او جہنم دی آگ کے میں بوجھ سک دیئے پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے اپنی آنکھ دے ویچو اپنے رب دے ڈر تو آنسو دا ایک قطرہ بہا کے وخا دیا کرو اے مکھی دے سار جنہ اے آنسو دا قطرہ گرانا تو آڈا کم ہے اللہ تو آڈے واسطے جہنم دی آگنو حرام کر دینگے اوے عائشہ مسجد اندر آن والے ہو کلیاں بے کے رادیاں تریکیاں ویلے رات دے سناٹے دے اندر جدو ساری دنیا محوے آرام ہو جان دیئے ماں پہ سونگے نے بال بچے
بچے سو گئے نے بہنا پائی آرام کرن دین اے بندہ اٹھیا تے رب دے ڈر تو اٹھ پہ آئے تے اپنے مالک دے سامنے کھڑا ہو گیا ہے اے جناب سردیاں دیاں بھی راتاں نے ٹھنڈے ٹینکی دے پانی نہ لینے وضو کہتا ہے مسلے تے کھلو گیا ہے ہاتھ سینے تے بن لیندہ ہے تے آندہ اللہم باعد بینی و بین خطائی کما باعدت بین المشرق والمغرب اللہ میرے گناہوں میرے تو دور فرما دے جنہ مشرق تے مغرب ایک دجے تو دور نالے روندہ جا رہے تے نالے آنسو بہا رہے آئے اپنے رب نال گلاں کردہ جا رہے آئے الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایڈا پیارا قرآن ہے اللہ دی قسم ہے جہاز دے بیندہ او مزہ نہیں جے جیڑا قرآن پڑھن دے اندر مزہ آ رہے آئے جیڑا قرآن سنن دے اندر مزہ آ رہے آئے عرشاں والے آئے سامان دا پتا کوئی نہیں کدو مک جانے نے موت آئے تے قرآن پڑھ دے موت آئے آخری وقت آئے تے قرآن دی تلاوت کر دے آ جاوے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اینج اپنے رب دے سامنے کھلو جایا کر تے نال اکھاں جو آنسو بہا دیا کر فیصلہ بادیو رات دے اندھیرے دے اندر رات دیاں تاریکیاں ویلے روندے بندیاں نو ویک کے اللہ مسکرا پیا کر دینے جیدے تے رب مسکرا پوے بھیڑے پار ہو جان گے تے رب دا واسطہ دے کے کہنا جانا میں زندگی دے اندر ایک وری اپنے رب نو رو کے وخات دیا کر بھلیاں ٹلیاں کر کے تے اکھیاں گلیاں کر کے ایک وری اپنے رب دے سامنے اے منظر رب نو وخات دیونا میرا ایمان اللہ مول پا دیں گے واللزتی رات کھلونے دی واللزتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی پیارے رب دے اگے رونے دی پیارے رب دے اگے رونے دی واو صدقے اس روانے نو او چھڑ منجی نہ نیند پیاری کر چھڑ منجی نہ نیند پیاری کر اٹھ مسلے تے اسواری کر ویچ سجدے رو رو زاری کر ویچ سجدے رو رو زاری کر او دا رو رو عرش ہلا دے تو سائیں وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالی عنہ
گھر دے اندر بیٹھے رون لگ جاندے نے اینا دی بیوی ویندی ہے تے اے بھی رون لگ پئی ہے جناب عبداللہ کہنے لگے کرما والی ہے کیوں رون لگ پئی ہے بیوی آندی ہے حضرت جی تو آنو رون دے ویکھیا تے منو میں رونا آ گیا ہے تے تسی والا دسو تسی کیوں رو پائے ہو اچانک رون لگ پہ جے تے جناب عبداللہ بن رواحہ کہنے لگے منو تے قرآن دی ایت یاد آ گئی ہے وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَى رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا اویخ لونا ہے جناب عبداللہ بن رواحہ اے قرآن دی آیت سامنے رکھی ہے تے رون لگ پیانے ہر ایک نے جہنم دے تو گزر نہیں گزرنا ہے ہر ایک نو جہنم تو گزرنا پوے گا وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَى رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ روزہ رکھے آئے افطاری دا ویلا قریب آیا ہے تے کئی قسمہ دے کھانے سامنے نظر آئے نے حضرت عبد الرحمن رون لگ پیانے ساتھی آندے نے حضرت اے والا کیڑا رون دا موقع ہے افطاری ویلے تے خوشی دیاں گلانے خوشی دا موقع ہویا کردہ ہے جناب عبد الرحمن ابن عوف آندے نے میرے او ساتھیو ایک ویلا او سی ہے حضرت موسیٰ بن عمیر جدو شہید ہوئے نے حالات انج دے سنے کفن واسطے چادر بھی میسر نہیں سی ہے سیر کج دے سنے پیر ننگے ہو جاندے سنے پیر کج دے سنے سیر ننگا ہو جاندہ سی ہے آج اللہ نے اینیاں فراوانیاں کر دیتیاں نے کئی قسمہ دے کھانے نظر آ رہے نے رونا اس وجہ تو آگے آئے قیامت والے دن رب کی دے اینا کہہ دے وے عبد الرحمن میں نیکیاں دا بدلائے تو انو دنیا دے اندر نعمتاں دی شکل وچ عطا کر دیتا سی ہے آج میں تو انو کچھ نہیں دیوانگا ایک گل زین دے اندر لے آکے کھانا بھی نصیب نہ ہویا پانی نہ لفتاری کر دینے تے مسجد دے اندر چلے جان دینے او یار صحابہ رون دینے تے رب دے ڈر تو رون دے نظر آ رہنے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ جدو قرآن پڑھ دینے تے رون لگ جان دینے للہیت دے نال قرآن دیاں تلاوتہ کر دینے پڑھ دیا یہ پڑھ دے جا رہنے وجاعت سکرت الموت بالحق وجاعت سکرت الموت بالحق ذالک ما کنتا من اویخ لبونا ہے جناب عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ قرآن پڑھ دینے تے رو پین دینے ہچکی بن جایا کرتی ہے پیارے ہو کدی نہ کدی تے اپنے رب نو رو کے وخائی دیا کرو یہ تے عبداللہ ابن عباس نے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی
عنہ انج بیت اللہ دے سامنے بہ کے تے رب نو مناندے نظر آ رہے نے، اپنے سب اپنے مالک دے سامنے گڑ گڑاندے نظر آ رہے نے، نالے بیت اللہ نو ویکھ رہے نے تے نالے اکھاں چوں آنسو ڈول دے جا رہے نے۔ ساتھیاں نو آندے نے ساتھیو اینا رویا کرو، اینا رویا کرو، روندیاں روندیاں تواڈی آواز رک جاوے، اینا رب نو رو کے وخایا کرو۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ بیت اللہ دی دہلیز نل چمٹ جاندے نے تے اپنے مالک دے سامنے رو پیندے نے، اور اے بابا جی شمشام نے اینا لفظاں دا نقشہ کھچ کے دکھا دیتا ہے، تیرے بوے وچ بہ کے اللہ رو لین دے، تیرے بوے وچ بہ کے اللہ رو لین دے، کالا عمل نہ ہنجواں تھی تو لین دے، ہے یہ ٹھیک تیرے بوے چ میں سجدہ نہیں، جیڑا سجدہ تینوں سجدہ او میرا سجدہ نہیں ہے، مینوں اپنے بوے چ کھلو لین دے، کالا عمل نہ ہنجواں تھی تو لین دے، تے رو کے اپنے مالک نو آکھیا کر کتھے جاواں تیرا بوا چھڈ کے میرے خالقاں، کتھے جاواں بوا چھڈ کے میرے خالقاں، میرا تیرے بنا کون میرے سچے مالکاں، مینوں ایتھے ہی ہن مودا سدا ہو لین دے، تیرے بوے وچ بہ کے اللہ رو لین دے۔ جدو اپنے مالک دے سامنے ایک وری رو کے وکھائیں گا، اللہ جہنم دی اگ نو حرام کر دیں گے، اللہ جہنم دی اگ نو تیرے واسطے ٹھنڈیاں فرما دیں گے۔ یہی وجہ آمینہ دے لال علیہ السلام دے جان نثار پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ قدم قدم تے کاروبار دی وجہ تو نہیں روئے، بیماری نو ویک کے نہیں روئے، اگر روئے نے تے قبر نو ویک کے روئے نے، جہنم دا ذکر سن کے تے کر کے روندے نظر آ رہے نے، اور جدو رب دے ڈر تو روندے رہنے تے پھر رب نے اعلان کر دیتا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ، میں رب انہاں تے راضی ہو گیا ہاں، اللہ انہاں نو جنتاں دے مہمان بنا دیتا ہے۔ اللہ دے حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے انہاں باتاں تے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔